علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء اور تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدیے، پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تو صاحباب نے میرے تو قبل نبی علیہ السلام دے صحابہ، آقا دے دیوانے، نبی دے مستانے، آقا دے چانباز، نبی دے شہباز، آقا دے رفیق، نبی دے سنگی، آقا دے ساتھی، نبی علیہ السلام دے جانباز، انہاں دیاں قربانیاں دا تذکرہ حضرت شیخ شہزاد صاحب دے کولوں سن رہے سو۔ انہاں تو پہلے خطیب ابن خطیب حضرت حافظ عبد الرحمن شیخو پوری صاحب نے عظمت صحابہ تے بڑا پیارا خطاب کیتا ہے، اور آج دی کانفرنس دا عنوان بھی عظمت صحابہ اور اہل بیت ہی ہے۔ میں قرآن پاک دی چھوٹی جی آیت مقدسہ پڑھی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اہل دا معنی ہوندا ہے والے، بیت یعنی نبی دے گھر والے۔ ساڈے موجودہ معاشرے دے اندر بڑا علمی ہے، آندے نے جی نبی دیاں بیویاں اہل بیت نہیں۔ میں کیا بھی اہل بیت اگر بیوی نہیں تو پھر ہے کون ہے؟ جی حضرت علی اہل بیت نے، حضرت فاطمہ اہل بیت نے، حضرت حسن تے حسین اہل بیت نے، بیویاں اہل بیت نہیں۔ میں انشاءاللہ قرآن دیاں ایک دو نصاں بیان کراں گا کہ قرآن نے کلی بیوی نو اہل بیت آکھیا ہے۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام دے حجرے 9 سن یا 11 سن، ہر حجرے دے اندر آپ دی ایک بیوی سی۔ ٹوٹل اولاد حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن چو پیدا ہوئی، اور ایک بیٹا جدا نا ابراہیم ہے، وہ حضرت اماں جی ماریا قبطیہ دے بطن چو پیدا ہویا ہے اور بچپن جی فوت ہو گیا۔ باقی ہر حجرے دے اندر پیغمبر دی ایک کوئی بیوی سی۔ جدوں آپ گھر جاندے سن کہندے سن السلام علیکم یا اہل البیت۔ ہن کلی بیوی نو آقا کہہ رہے نے اہل البیت، اے گھر والے ہو تھوڑے تے سلامتی ہوئے۔ نبی علیہ السلام جدوں بھی گھر جاندے پہلے سلام کر دے، اور سانو بھی کرنی چاہیے۔
تو کلی بیوی نو نبی علیہ الصلوۃ والسلام جد جس حجرے بھی جاندے جس اپنی بیوی دی باری ہوندی ساڈیاں ماواں آپ جاندے السلام علیکم یا اہل البیت کہیں گے. اگر بیوی اہل بیت نہیں روئے زمین تے پھر اہل بیت ہے کون نے؟ آئیے ذرا قرآن وال غور کیجئے. حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے. فرشتے آئے آن کے انہوں نے قوم لوط تے عذاب لے کے جانا ہے تے رب نے کیا بھی جانا تے آئیے تے ننگ دے نا میرے ابراہیم خلیل دے گھروں بھی ہو جائے جے تے انہوں بھی میرا ایک پیغام سنیہا دے دیا جے. تے اللہ دے فرشتے آئے حضرت ابراہیم علیہ السلام دے گھر تے قرآن نقشہ پہ کھچ دے. توجہ ہے سارے دی. اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ. حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے. ویکھیا مہمان آگے نے کیونکہ پوری زندگی نبی ابراہیم نے کدی کلیا کھانا نہیں کھادا. ساڈا حال کی ہے ساڈے کل کوئی چنگا چوکھا پکیا ہو تو اتوں اچانک ہی مہمان آ جانا اینوں بھی خورے اج ہی ٹائم لگا سی اور تے پراں رکھ دیو تے چاہ چو پیا کے انہوں کڈو بعد چ کھاواں گے. بولدے نہیں ایویں نہیں مسئلہ ہے نا. نہ کریا کرو جدا دسترخوان وسیع ہوندا ہے نا اللہ اس گھر چ بڑیاں رحمتاں نازل کردا ہے. ہاں جی دسترخوان اپنا وسیع کر رکھو جی رزق چ کمی آ جائے گی منو آن کے پڑھ لیا جائے. بیویوں تسی بھی سن لو بندے دی چودھر بیوی دے سر تے ہوندی ہے. بندہ جڈا مرضی چودھری ہوئے نا جب تک بیوی چودھری نہ بنائے بندہ چودھری نہیں جے بندہ. بندہ آ کے بھی آپ 5 کپ چاہ کر لیا جو اگو آ کے بوریاں چوئیاں نہیں چودھری تے ٹر گیا یہ دے پلے کی رہ گیا جے 5 جی جگہ تے 6 کپ آئے پھر تے چنگا پورا چودھری ہے نا. وہ بولتے نہیں. اس واسطے اپنی بیویاں نہ صلح رکھیا کرو. آہو ایویں گالا نہ کڈیا کرو. حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے. توجہ ادھر یار میرے وال. انہوں نے نہ بچڑا ذبح کیتا. ہن نبی ابراہیم نو بھی علم غیب نہیں جڑے آن والے نے اے اللہ دے فرشتے نے تے فرشتیاں نو بھی کوئی پتہ نہیں بھی نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے. نہ نبی نو علم غیب ہے تے نہ اللہ دے فرشتیاں نو علم غیب ہے. حضرت ابراہیم علیہ السلام نے وہ بچڑے دا گوشت بھنے ہے روسٹ کیتا ہے سامنے ٹکا دیتا ہے تے جڑے فرشتے نے فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط. آئے نے فرشتے جڑا ادو کھانا نہیں سی کھاندا تے بندہ گھبرا جاندا سی اے کھانا نہیں کھاندا آن والا میرا دشمن ہے. فرشتے کھانے وال ہاتھ وداندے ہی نہیں تے کھانا کھاندے ہی نہیں. تے نبی ابراہیم گجراں والے دے باسیو اپنے جی کو جڑے نے پریشان ہو جاندے نے تے فرشتے آندے نے جناب تھانوں پریشان ہون دی ضرورت نہیں. قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط. اسی قوم لوط تے عذاب لے کے آئے ہاں تے اسی اللہ دے فرشتے ہاں تے نوری کھاندے. بولو دے صحیح نا. نوری کھاندے نہیں. اس واسطے اسی نوری ہاں اسی کھاندے جیڑا کھائے او نوری ہوندا
آندے نے جی بھابی آندے نے نبی پاک نوری نے انہاں نوری کہہ بھابی آندے نے نبی پاک بشر ہے اسی آندے ہاں نوری نے آقا علیہ السلام انہاں بشر کہہ کے تے نبی دی توہین کیتی ہے تے میں کہا تو نوری کہہ کے شان کٹایا ودایا نہیں جے نبی نوری ہے تے وہ نوریاں دا تیرا کی تے جے نبی بشر ہے وہ ساڈا پھر بھی تیرا کی وہ ایک نبینا ہی نا حافظ انہوں کہے نے کہا حافظ جی کھیر پکی انہیں کہا منو کی انہیں کہا حافظ جی تھوڑے واسطے پکی جی انہیں کہا تینوں کی بول دے نہیں وہ بھائی نبی نوری ہے تو پھر بھی تینوں کی جے بشر ہے تو پھر بھی اس واسطے نوری ہو کے ستہ آسمانہ دی سیر کرے یہ کوئی کمال نہیں بشر ہو کے ستہ آسمانہ دی سیر کرے کمال اے وے اب ویکھ لے جڑے نوری نے وہ کھاندے اگر آقا نوری ہوندے یارا کھان پین دے طریقے کون دسدا قضائے حاجت دے طریقے کون دسدا سون دیاں دعاواں کون دسدا اٹھن دی دعا کون دسدا گھر دے اندر بیویاں دے حقوق کون دسدا بہن بھائیاں دے حقوق کون دسدا اس واسطے نوری کھاندے نہیں تے گھبرا جاندے نے جناب اسی قوم لوط تے عذاب لے کے آئے ہاں تے وامرأتہ قائمۃ فضحکت فبشرناها باسحاق ومن وراء اسحاق یعقوب تے رب نے کیا سی جانا تے ہے یہ ننگ دے میرے خلیل نو پتر اسحاق دی خوشخبری دے دے آجے صرف پتر اسحاق دی نہیں اگو نبی اسحاق دے بیٹے یعقوب دی بھی خوشخبری دے دے آجے ننی تھوڑے پوترے دے بھی اسی خوشخبری دے رہے ہیں یہ جدو گلاں کر دینے پہ تے ایسنا تے دروازے دے پیچھے اماں جی سارا کھلوتیاں نے تے قرآن کہندہ ہے گل سن کے تے ہس پہندیاں نے تے نالے آندیاں نے اللہ اللہ قالت یا ویلتا آلی دوانا اجوز وحازا بالی شیخا ان حازا لشیئن عجیب کیویں دی گل پہ کر دیو میں باں جاں تے خامد میرا جڑا بڑھا ہو گیا ہے یہ کیویں اولاد ہوئے گی کیویں پتر ہوئے گا یہ کیویں دیاں گلاں کر دیو بڑی عجیب گل پہ کر دیو تے ہن فرشتیاں کی آکھیا کلی اماں جی سارا نے کوئی بیٹی کوئی بیٹا نہیں فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت کلی بیوی نو فرشتیاں نے اہل بیت آکھیا ہے اے نبی دے گھر والے ہو کیا ستی تعجب کر دے ہو اللہ دیاں رحمتاں تے او دیاں برکتاں تے انہو حمید مجید کلی بیوی نو اہل بیت قرآن نے آکھیا کہ نہیں بولو دے صحیح ہن ایک اور قرآن سن لو ذرا شارٹ کٹ گل کراں گرمی بڑی ہے حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے نا تے فرعون آندا ہے میں موسیٰ جمن نہیں دینا تے رب آندا ہے میں تیرے گھر چ نہ پالاں تے مینوں بھی رب کنے کہنا ہے وہ بول دے نہیں تیرے گھر چ پالاں گا تو جنے مرضی بچے مروا لے حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوندے نے تے ام موسیٰ بڑی پریشان نے تے قرآن کہندا وا اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ فاذا خفت علیہ فالقیہ فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوہ الیہ انا رادوہ الیک وجائلوہ من المرسلین اللہ جس نبی تے چٹھی اتاری ہے دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے
فرمایا ہے اُمّے موسیٰ پریشان نہیں ہونا، تینوں فرعونیاں دے جلادیاں دا ڈر لگے تے تینوں اگر خوف لگے تے تو اس طرح کرنا ہے، اپنے پتر تے میرے نبی نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہران دے سپرد کر دینا ہے۔ ایک وقت آئے گا اے جڑیاں دریا دیاں لہران نے اے واپس موسیٰ نو تیری گوچ لے کے آن گیاں۔ ایویں ہی کیتا ہے، حضرت موسیٰ علیہ السلام نو صندوق چ پا لیا، دریا دیاں لہران دے سپرد کر دیتا ہے تے حضرت موسیٰ دی بہن بھی نال ہی ہے۔ یہ دریا آن کے فرعون دے محلہ نہ ٹکرا جاندا ہے تے بی بی آسیہ محل دی چھت دے اُتے چل رہیاں نے، انہاں نے صندوق ویکھیا کہ تو رڑدا آیا ہے، اپنیاں نوکرانیاں نو بھیجیا ہے۔ وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون۔ اور گجراں والیو صندوق کھولیا جاندا ہے تے وچوں بڑا خوبصورت بچہ ہے تے نبی ہوندا ہی سونا ہے، اکھوں پینگا نبی، اکھوں کانا نبی، بولو بولو کی ہویا جے؟ اکھوں کانا نبی نہیں ہوندا، اکھوں انا نبی نہیں ہوندا، کوجا نبی نہیں، نبی ہوندا ہی سونا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام بڑے خوبصورت بچے نے تے ان بی بی دا دل جیڑا ہے وہ نبی موسیٰ تے آ جاندا ہے تے آندیاں پتہ کی نے اولاد کوئی نہیں ہے، رب تے اپنی اولاد ہی کوئی نہیں۔ میں اگلے دن کیا میں کہا حضرت علی جویری نو داتا نہ آکھو، وہ دیاں دے دو بیویاں سن، اپنی اولاد کو نہیں، انہیں تھانوں کی دینا ہے۔ ایک مولوی کہنے لگا یہی تے تینوں سمجھ نہیں، جڑی اپنی نہ ہوئے دیندا ہی ہوئے۔ میں کیا مشرک بھی وی آئی پی مینٹلی ہوندا ہے، کیونکہ جتھے عقل ہوئے اتھے شرک، تے جتھے شرک ہوئے اتھے عقل نہیں ہوندی، آندا دیندا ہی ہوئے جدی اپنی نہ ہوئے۔ اللہ میری توبہ، میرے بھائی آئیے، فرعون دی اولاد کوئی نہیں تے تھوڑ بڑی ہے تے بی بی نے بچے نو ویکھے، اما جی آسیہ نے آندیاں نے لا تقتلوہ، سپریم کورٹ دے وچوں آرڈر ہو گیا انہوں قتل کرنا۔ تے فرعون کی آندا ہی میں موسیٰ جمن دینا نہیں، تے رب نے کیا میں تیرے گھر چی پالنا ہے، بول دے نہیں۔ تے ادھر رب نے بھی وعدہ کیتا سی اُمّے موسیٰ پریشان نہ ہو، ایک وقت آئے گا اے بچہ میں تیری گوچ واپس لے کے آواں گا۔ ادھروں اعلان ہو گیا جی جناب ٹھیک ہے، فرمایا انہوں اپنا پتر بنا لیا، یہ ساری خدمت کرے گا۔ ادھروں دائیاں دا انتظام ہو جاندہ ہے، پھر دائیاں آ رہیاں نے، نبی موسیٰ نو سینے نہ لا رہیاں نے، لیکن عرشاں تو آواز آؤں دی ہے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَازِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ، تے نبی موسیٰ دی بہن بھی ویچی کھلوتی ہے، جدو ویکھیا نبی موسیٰ کسے دائی نو منہ لاندے ہی نہیں تے بول کے آندی ہے اے اللہ اکبر، اور درباریو تے مزاریو میں بھی تھانوں ایک دائی دی خبر دینی ہاں، او دائی دے واسطے بڑی مہربان ہوئے گی۔ ساریاں دائیاں حرام کر دیتیاں نے تے نبی موسیٰ دی بہناں دی ہے میں بھی ایک دائی خبر دینی ہے، کیڑی دائی؟ کلی نبی موسیٰ دی ماں نے۔ تے قرآن اندر فقالت حل ادلکم علی اہل بیتن، کلی ام موسیٰ تے اہل بیت دا لفظ بولیا گیا ہے۔ جے بیوی اہل بیت نہیں تو میں نو دس پھر اہل بیت ہے کون ہے؟ آؤ ہن میں قرآن دا ایک اور مقام سناواں تاکہ مسئلہ صحیح طرح واضح ہو جائے۔ اللہ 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 حق اللہ، نبی دیاں ساریاں بیویاں کٹھیاں ہو کے آندیاں نے، اے کیسرو کسرا دیاں عورتاں ساریاں بڑا زیور پاندیاں نے تے اسی نبی دیاں بیویاں سانو بھی زیور چاہیے۔ مطالبہ کیتا، نبی علیہ السلام آئے نا گھر تے ساریاں بیویاں کٹھیاں ہو کے بیٹھیاں، آقا فرماندے نے خیر ہے اج کٹھیاں ہوئیاں ہو؟ اللہ رسول کچھ نہیں فرمایا، نہیں تو ہی کٹھیاں ہو وہ تے ہوئے کچھ نہ ہے، کتے لے ہے
جدو بیبیاں کٹھیاں ہون کچھ نہ کچھ کیوں بابے ہو کچھ نہ کچھ تے ہوندا ہے نا. تے اما جی عائشہ فرماندیاں نے سونیا اینا نہیں دسنا تے میں دس دینی ہاں اسی کٹھیاں ہوئیاں وا کیسر و کسرا دیاں عورتاں اینا زیور پاندیاں نے سانو بھی چاہیدا ہے. اچھا دنیا دے مال دا مطالبہ اور محمد دا گھر میں ایک مہینہ تھوڑے گھراں چ نہیں آنا. تے پتہ جو مہینہ گزاریا کتے وے اما جی عائشہ دے حجرے تے ایک حجرہ سی اوتھے گزاریا 29 دن ہوئے نا تے جگاں دے پیر ماں عائشہ دے گھر آ جاندے نے تے واہ ماں عائشہ میں تیری محبت تے عقیدت تو میں جگ مار دیا. اجے آقا نے قدم رکھیا ہی ہے تے اماں جی فرماندیاں نے محبوب جی تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا اج تے 29 دن ہوئے نا مہینہ نہیں ہویا. آقا فرماندے نے عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دناں دے بھی ہوندے نے. تے عائشہ دا بستر ہے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندا ہے. ویکھ لے جدوں جبریل آوندا ہے بستر میری ماں عائشہ دا ہوندا ہے. عائشہ مومنہ دی ماں ہے. اچھی بولو مومنہ دی جیڑا مومن ہے او دی ماں عائشہ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ جڑا مومن ہے وہ دی ماں عائشہ جدی ماں عائشہ نہیں وہ مومن نہیں. اما عائشہ نو ایک بندے نے آگے کہا جی وہ فلانا بندہ ماں جی تو انہوں ماں ہی نہیں ماندا. فرمایا ٹھیک آندا میں مومنہ دی ماں ہاں. کدی ماں وا اچھی بول لو ویکھ لے میری ماں دا حجرہ اج بھی ویکھ لے. ماواں دے قدماں تھلے جنت ہے. رب نے ماں عائشہ دے حجرے نو ہی جنت بنا دیتا ہے. 70,000 فرشتہ ڈیلی اتوں رب دیاں رحمتاں لے کے اتنے حجرے تے نازل ہو رہے ہیں. جبریل آوندا ہی نہیں جب تک میرے آقا ماں عائشہ دے بستر تے جاندے نہیں. صحیح مسلم جے ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بقیع دے قبرستان چ جاندے نے. اما عائشہ بھی پیچھے جا رہیاں نے. نبی علیہ السلام واپس ہوئے نا دعا کر کے آخری ایام نے تے اما جی عائشہ دوڑیاں جلدی جلدی آن کے لیٹ جاندیاں نے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آندے نے تے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ہاں سا تینوں چڑھیا ہے تے میرے مگر گئی سے. اما عائشہ چپ نے. آقا فرماندے نے عائشہ جلدی بول پہ نہیں تے جبریل بول پوے گا. تے ویکھیا سامنے بار جبریل کھڑا ہے. جبریل اندر کیوں نہیں آوندا سونیا ماں عائشہ دا سر ننگا ہے. ویکھ لے ماں عائشہ دے دوپٹے دا حیا فرشتیاں دا سردار جبریل کرتا ہے تو کیوں نہیں کرتا. یہ میرے رب دا انتخاب ہے. انتخاب رب العالمین ہے. جبریل ریشم دے رومال دے اندر نا اما عائشہ دی تصویر لے کے آندا رہا تے آقا فرماندے نے عائشہ جدو کھولنا ہو تو نہیں سے تے نال جبریل آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ. ویلے کسی دی بیٹی دا رشتہ کوئی موچی کرے نائی کرے ایم پی اے کرے ایم این اے کرے نمبردار کرے علاقے دا چودھری کرے میں اس ماں عائشہ تو قربان کیوں نہ جاواں جدے رشتہ کرن دی انتخاب دی واری آئی تے عرش والا خدا خود کرے. ویکھ لے جے ایت نازل ہوئی ہے نا کا دی بولو مسے دی. جے ایت نازل ہوئی ہے تیمم دی تے سبب کون بنی ہے بولو تے صحیح کی ہویا ہائے ہائے. بخاری جے بخاری حضرت ابو بکر صدیق نو صحابہ نے یار فجر دا ٹائم جان لیا ہے ہار ایتھے بھی گواچ گیا لبدا ہی نہیں تے پانی بھی کوئی نہیں تے پانی بڑی دور ہے
تے ابو بکر صدیق نو غصہ آیا تے اسرا کر کے اما عائشہ دی گوچ جگاں دے پیر نے سر رکھیا تے آقا ستے نے تے ماں عائشہ نو آن کے نا وکھی دے وچ ایویں ہوج ماری ابو بکر صدیق نے تے رب نو باپ دی ہوج چنگی نہیں لگی رب نے قیامت تک نظام تبدیل کر دیتا ہے فرمایا پانی نہیں ہوئے گا تے مٹی نہ تیمم کر لو نماز میں قبول کر لواں گا جے صدیق دی ہوج وارا نہیں کھاندی تے تیریاں گالاں واریاں واری کھا جان گیاں تو ماں عائشہ نو گالی کٹے ماں عائشہ دے تبرہ کرے تینو حیا نہیں آوندی جبریل نے تو کہا تھوڑی دنیا آخرت بیوی ہے تے آقا فرماندے نے عائشہ تو زوجی فی الجنہ عائشہ جنت بھی میری بیوی ہے اللہ اللہ یہ نبی دے اہل بیت نہیں اچھا عائشہ میں ایک مہینہ 29 دن تو بعد آقا گھر آ گئے تے بستر ماں عائشہ دا تو ان جبریل آ گیا جے ادھر میرے وال ویکھو یا ایھا النبی کل ازواجک ان کنتن تریدن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا قرآن یہ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا نبی دیو بیویو اگر دنیا دا مال چاہیے مال لیندیاں جاؤ تے نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مال نہیں ملے گا کتاب التفسیر جے صحیح بخاری ہے آقا فرماندے نے عائشہ تمہیں باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے تے اماں عائشہ کی فرماندیاں نے سونے ایک گل دا جواب دے دیو قرآن حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا جے ماں عائشہ قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے جائے دا ایمان سلامت نہیں رہندا میں تینوں حدیث سناواں تے تو آ کے میں امام ابو حنیفہ دے دروازے تے جانا ہے کدی کسے پیر تے مرشد تے تیرا ایمان تے اوتھے ہی ہے اینوں فرق نہیں آوندا اللہ اکبر کبیرہ قرآن کہہ رہا ہے فرمایا یا نساء النبی من یاتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا کریما اے نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تھانو عذاب بھی ڈبل ہی دیاں گا تے اگر نیک عمل کرو گیاں تے اجر بھی تھانو دوہرا ہی ملے گا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اے نبی دیو بیویو تسی عام بیبیاں ورگیاں بیبیاں نہیں جے عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے اگر کوئی دروازے تے آوندا ہے تے نرم لہجے نہ او دے نہ گفتگو نہیں جے کرنی بولنا تے چنگے طریقے نہ بولنا وکرنا فی بیوتی کننا اے کننا جڑی ہے جمع مؤنث دی ضمیر ہے اے اپنیاں گھراں چ ٹھہریاں رہو ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی
جیڑیاں جہلیت دیاں بیویاں سن انہاں وانگو بناؤ شنگار نہ کرو اللہ اللہ اپنے گھراں چ ٹھہریاں اگے گل سن لو بیبیو تسی بھی واقیمن الصلاۃ تے نماز بھی پڑھدیاں رہو وآتین الزکات تے زکات بھی دیندیاں رہو واتین اللہ ورسولا اللہ تے او دے رسول دی اطاعت بھی کردیاں رہو اے ہن پیچھے سارا جنہ خطاب ہے کنہاں نوں ہے بولو نبی دیاں بولو بولو کنہاں نوں ہے نبی دیاں تے ہن اگے اللہ آندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت بے شک اللہ نے ارادہ کر لیا نبی دے گھر والے ہو تھوڑے کو نپاکی نو دور کرندا ویکھ لے ساریاں بیویاں جمع مؤنث دیاں ضمیراں نے اقیمنا اتینا آتینا یار ساریاں جمع مؤنث دیاں ضمیراں نے تے نبی دیاں بیویاں نو خطاب ہو رہا ہے تو آنا بیوی اہل بیت ہی نہیں نبی علیہ السلام نے کالے رنگ دا کمبل لیا تے حضرت علی آئے نے تے سدھے کمبل چ حسن آئے نے تے کمبل چ حسین آئے نے تے کمبل چ حضرت فاطمہ آئیاں نے انہاں نو بھی کمبل چ داخل کر لیا تے آقا فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی اللہ میرے اہل بیت نے تے اماں جی ام سلمہ فرما دیا نے محبوب جی میں اہل بیت نہیں آقا فرماندے نے ام سلمہ تو تے اہل بیت ہے ہی ہے تو تے اپنی جگہ تے اہل بیت ہے ہی ہے مردانو کمبل چ داخل کر کے کیا ہے کہ بھی اہل بیت چونے گجرا والے دے باسیو جدے کر ایک بیٹی ہے انہوں اہل بیت مننا تے جدے کر دو بیٹیاں نے انہوں اہل بیت کیوں نہیں مندا بولو اور جنہوں بیٹی دئیے وہ بھی اہل بیت ہے جدے کو بیٹی لئیے بولو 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 وہ بھی اہل بیت ہے ابو بکر صدیق بھی اہل بیت ہے حضرت عمر بھی اہل بیت ہے حضرت جدو آقا دنیا تو گئے نا آقا علیہ السلام دنیا تو گئے فوت ہو گئے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کو آئے فرمایا علی جی میرا نبی دے اہل بیت نالو رشتہ ٹوٹ گیا لہذا اپنی بیٹی ام کلثوم دا منو رشتہ دے دیو قیامت نو عمر نبی دے اہل بیت چو اٹھے اور تیریاں 12 کتاباں دا حوالہ ہے 1 2 3 4 نہیں تیریاں اگر حوالہ کل تو پوری زندگی مسلک اہل حدیث سے اسٹیج تے نہیں آواں گا کوئی دنیا دا ذاکر اس حوالے نو غلط ثابت کرے انہوں میں ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا میں مسلک اہل حدیث چھڑ دیا صداقت مسلک حق اہل حدیث دوویں چوک کے جواب دیو صداقت مسلک حق اہل حدیث شان صحابہ عظمت صحابہ رفعت صحابہ شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے تیریاں کتاباں تیریاں اپنیاں دی گل نہیں کردا اور لکھ کے دیتا ہے لکھ کے شیعہ و اہل بیت میرے علامہ ظہیر نے لکھ کے دیتا ہے میرے قائد نے لکھ کے دیتا ہے حضرت ام کلثوم حضرت فاطمہ دے بطن چو پیدا ہوئی حضرت علی دی بیٹی عمر 17 سال ہے حضرت عمر دی عمر 52 سال ہے حضرت علی نے نہ کی تھی وہ بولو تے صحیح کی ہویا ساڑھے معاشرے کو ہوندا دے لوگی گلاں کر دے ویکھو نا بیٹی دی عمر دی لڑکی نہ شادی کر لے لیکن ویہلا میرے عمر نو اہل بیت نہ کنا پیار ہے رشتہ دیتا ہے ام کلثوم دا نکاح حضرت عمر فاروق نہ کیتا میرے علی نے تے جے ایمان نہیں سی پھر بیٹی دا رشتہ کیوں دیتا تو بے ایمان نو بیٹی نہیں دینا علی نے دے شریع معاذ اللہ الیاذ باللہ
پیار میں اہل بیت نا علی مینوں رشتہ دے دیو میں قیامت نو نبی دے اہل بیت چو اٹھا تے حسن حسین نہ گجراں والے دے باسیو کنا پیار ہے. ایک دن حضرت عمر نے وظیفے مقرر پہ کر دینے تے جڑے بدری صحابی سن انہاں دا وظیفہ لایا 5000 درہم تے اپنا بیٹا عبداللہ بن عمر آیا تو دا وظیفہ لایا 2500 درہم. حضرت حسن حسین آئے انہاں دا وظیفہ بھی لایا 5000 درہم. تے بیٹا عبداللہ بن عمر آندا ابا جی حسن حسین بھی بدر چ کدوں سن انہاں دا تہاں بدریاں دے برابر تے وظیفہ لایا میرا 2500. تے حضرت عمر آندے نے اوے عبداللہ مینوں حسن حسین دے نانے ورگا کوئی نانا تے وکھا مینوں حسن حسین دی نانی جی نانی تے وکھا اینا دے باپ جیسا باپ تے وکھا اینا دی ماں جیسی ماں تے وکھا. تو آنے عمر نو اہل بیت نہ پیار نہیں سی اے فاطمہ نو حصہ نہیں دیتا. حضرت ابو بکر صدیق نے تے حضرت عمر فاروق نے بکواس کرنے جس صدیق نے تن من دن نبی دیاں جتیاں تو قربان کر دیتا ہے آخری بار حضرت ابو بکر دیوار نہ ہاتھ مار رہے ہیں. اما عائشہ فرماندی ابو جی کی لب دیو فرمایا پتر ایتھے سوئی ٹنگی سی میں کپڑے سین والی میں چاہنا سوئی لب جے بھی محمد دے قدماں وچ ٹھیر کر دے. اس ابو بکر تے الزام لانا لانتیا جن نے تن من دن جدن ابو بکر نے کلمہ پڑھیا نا مکے چ ابو بکر دیاں 8 دکاناں سن کپڑے دیاں تے جدو دنیا تو گئے نے تے اپنی قمیض تے 18 ٹانکے لگے سن. اللہ اللہ حق اللہ ویکھ لے اہل بیت دا مسلک بھی ویکھ لے تے منہج بھی ویکھ لے. حضرت حسن تے حضرت حسین کنا پیار. نبی علیہ السلام حضرت ابو ہریرہ نے میں نال جا رہے ہیں حضرت فاطمہ دے گھر دے اگوں نہیں لنگے نا تے اندروں حسن حسین دے رون دی آواز آئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاطمہ کیوں رو رہے نے بچے. ابا جی پانی کوئی نہیں تے بیرے عثمان بڑی دور ہے پانی مک گیا انہاں نوں پیاس لگی ہے. جگہ دے پیر فرماندے نے اوتھے ہی بہ گئے فرمایا حسن نو پھڑا. حسن نو پھڑ کے نبی نے اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے. میرا اثر چوستے رہے پیاس بجھ گئی. حسین نو پھڑیا او دے منہ چ بھی میرے آقا نے اپنی زبان نبوت پا دیتی ہے. میرا حسین بھی چوسدا رہا ویکھ لے انہاں نواسیاں نو پیاس لگے تے نبی اپنی زبان نبوت انہاں دے منہ چ پا دے. سیر و علام النبلاء علامہ صاحبی دی آقا علیہ السلام حضرت حسن نو پڑھیا آندے چل وی پھڑ حسین نو. پھر آقا فرمایا حسین نو پھڑدا نہیں اثر پھڑ حسین. اما عائشہ فرماندی اللہ رسول حسن نو ہی کئی جان رہے ہو حسین نو بھی کہو اوویں کھلو رہے. فرمایا ادھر جبریل کھڑا ہے وہ کہہ رہا حسین نو تو پھڑ حسن نو میں کہہ رہا حسن پھڑ حسین نو. ادھر جبریل کھڑا ہے. آقا فرماندے نے حسن تے حسین میرے دو پھول نے میں جدوں انہاں نو سونگنا مینوں جنت دی خوشبو آندی ہے. الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. ایک کدوں حدیث آئی ہے فرمایا آقا فرماندے نے اج او فرشتہ آسمان تو آیا جڑا اس تو قبل آیا ہی نہیں تے اس تو بعد بھی انہیں آنا ہی نہیں. اے فرشتہ آیا جڑا اس تو پہلے نہیں آیا. یہ آن کے آندہ ہے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار ہون گے.
فرمایا جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردا ہے وہ میں محمد نہ پیار کردا ہے، جیڑا حسن تے حسین نہ بغض رکھدا ہے وہ میں محمد نہ بغض رکھدا ہے۔ وہ میرے بھائی میرے پیغمبر نو اپنے نواسیاں نہ کنا پیار ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آقا فرماندے نے من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ من ابغض علی فقد ابغضنی من آذى علی فقد آذانی من سب علی فقد سبانی، جنہیں علی نو گالی دیتی ہے انہیں منو محمد نو گالی دیتی ہے، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے، جنہیں علی نو تکلیف دیتی ہے انہیں منو محمد نو تکلیف دیتی ہے، تے جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا، جنہیں علی نہ محبت کیتی ہے انہیں میں محمد نہ محبت کیتی ہے، جنہیں میں محمد نہ محبت کیتی ہے انہیں اللہ نہ محبت کیتی ہے۔ جس سینے چ علی دا بغض ہے وہ بندہ مومن نہیں۔ ویکھ لے جڑا اہل بیت دا منکر ہے میں تے انہوں مسلمان ہی نہیں سمجھدا، میں کہنا علی جنتی ہے، حسن بولو بولو حسن حسین فاطمہ، تمہیں کہنا ابو بکر جنتی ہے، تیری زبان تے چھالے ہوئے نے، تو کیوں نہیں بکواس کردا؟ تمہیں کہا عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی ہے، تو کیوں نہیں کہندا؟ چل ایویں کر، چل ساڈی نہ من علی دی من لے، وہ بول دے نہیں کدی مان لے حضرت علی دی مان۔ حضرت علی نو ایک بندہ پوچھتا ہے دنیا دے اندر سب تو بڑا علی جی عالم کون ہے؟ فرمایا سب تو بڑا عالم ابو بکر صدیق ہے۔ آندا جی وہ کیویں؟ حضرت علی آندے نے جی ابو بکر عالم نہ ہوندا سب تو بڑا نبی کدی اپنے مصلے تے کھڑا نہ کردا۔ وہ سمجھ آئی جے؟ مرو ابا بکرین فلیصلی بالناس، میرے ابو بکر نو کہو نماز پڑھائے، تے حضرت علی کتھے سن؟ وہ بولو تے صحیح آ، مسجد نبوی سن نا، حضرت حسن حسین حضرت عباس حضرت عقیل بھی مسجد نبوی چ، عباس بھی، دورہ دماد عثمان بھی، بولو بولو، حضرت عمر بھی، سارے صحابہ مسجد نبوی چ، زبان نبوت چ آواز آئی مرو ابا بکرین، پر علی نے اعتراض کیتا، اچھی بولیا جی نا، حضرت علی نے اعتراض کیتا، حضرت حسن حسین نے اعتراض کیتا، حضرت چاچے عباس نے اعتراض کیتا، عقیل نے اعتراض کیتا، حضرت عثمان نے اعتراض کیتا، تو کون ہے اعتراض کرنے والا؟ ایک حدیث کوئی دنیا دا ذاکر ایران چلا ہے پاکستان دے نہیں، صرف ایک حدیث وکھا دیو حضرت علی نے ابو بکر دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے، میں اس ذاکر نو منہ منگیا انعام دے دیاں گا۔ اہل بیت دا کیتا بھی اپنا اعتراض کیتا ہے، کنے کیتا ہے؟ حضرت اماں عائشہ نے کیتا ہے۔ میں کہنا اعتراض ماں نے کیتا نہیں، رب نے آپ کروایا تاکہ گل پکی ہو جائے۔ اماں فرماندیاں نے محبوب جی تسی عمر نو کہہ دیو ابو دا دل بڑا نرم ہے، وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا۔ فرمایا نہیں عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس۔ اما پھر فرما دیا نے عمر نو کہہ دیو، پھر آقا فرما دے نے مرو ابا بکرن فلیصلی، پھر اما فرما دیا نے نہیں عمر نو کہہ دیو، تیجی دفعہ کہلوایا رب نے،
پھر آقا نے فرمایا عائشہ یا اللہ والمومنون الا ابا بکر، نہ آسمان والے نو وارا کھاندا ہے نہ زمین والے نو وارا کھاندا ہے، عرش والا بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے ہیں، میرے مصلی تے صدیق تو علاوہ رب نو دوجا وارا ہی نہیں کھاندا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، صدیق اکبر، شان صدیق اکبر، عظمت صحابہ، شان صحابہ، عظمت اہل بیت، آقا یوسف مسعودی صاحب۔ لا ينبغي ان يكون فيهم ابو بکر ان يؤم غيره، جتھے ابو بکر موجود ہوئے اتھے دوجا مصلی تے کھلو نہیں سکتا۔ جدو علی نے منیا تینوں پیڑ پی دی تو نہیں ماندا، جی علی نے منیا نہیں تو پھر 2 سال نمازاں کتنے پڑھیاں؟ بولو تیری مسجد دا کوئی بابا ناراض ہو جائے کاری نہ، اہی کاری نو مصلی تے نہیں کھلون دے، پہلو حاجی نو راضی کر۔ ایتھے علی ناراض ہے تے ابو بکر ایویں جماعتاں کراندے، وہ بول دے نہیں۔ اور اگلی بات سنو، حیرانگی دی گل بھابیو، حضرت علی چیف جسٹس سن جدو ابو بکر صدیق خلیفہ سن، حضرت عمر دے دور چ بھی 10 سال چیف جسٹس رہے، حضرت عثمان دے دور چ 12 سال تک رہے۔ اگر علی نو اعتراض سی پھر 24.5 سال نمازاں کتے پڑھیاں کتے نال دی مزید تے؟ علی اعتراض نہیں کرتا، حسن حسین نے نہیں کیتا، تو کون ہے؟ یہ اہل بیت دا کیتا ہے۔ آندا نہیں نہیں علی دی دشمنی سی۔ میں کی دشمنی سی؟ ہے جی خلافت کھوئی گئی۔ میں کہا معاذ اللہ لیاذ باللہ، تیرا مشکل کشا ایڈا ہی ٹھلا جڑا خلافت بھی کھوا بیٹھا، انہیں تیری مشکل کشائی کی کر رہی؟ بولتے حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالی عنہ، اثر دی نماز پڑھا کے نکل دینے تے حضرت حسن بچیاں نہ کھیڑ دینے پے، حضرت ابو بکر نے اپنے کندیاں تے حسن نو چک لیا۔ میں کہ آسم تیری عظمت دے کیا کہنے، کدی تیری سواری آمینہ دا لال بندا ہے، کدی تیری سواری میرا صدیق بندا ہے۔ مدینے دیاں گلیاں نے سواری میرے آقا دی سوار حضرت حسن ہے، مدینے دیاں گلیاں نے سواری ابو بکر صدیق ہے، سوار حضرت حسن ہے۔ تے حضرت علی نو کہی دینے حضرت ابو بکر حسن تیرنا نہیں ملدا، آمینہ دے لال نہ ملدا ہے۔ اور ادھر بھابیو ایتھوں لگ کے نا اتے ساری شکل سارا جسم نبی نہ حضرت حسن دا ملدا سی، ایتھوں تھلے والا جڑا دھر پیرا تک حضرت حسین دا نبی نہ ملدا سی۔ نبی دے دعا نواسیاں چ میرے نبی دا پورا جسم موجود ہے۔ اللہ وہ کائنات چ وکھاؤ وہ پیار اینا ہے۔ فاطمہ فوت ہوئیاں نے، حضرت علی نے بعد شادی کی تھی، انہاں دیاں کتاباں لکھیا حضرت علی دیاں 18 بیویاں سن۔ بیٹا پیدا ہویا، نام دا رکھیا محمد، آقا دے نام تے۔ پھر بیٹا پیدا ہویا، حضرت حسن دوڑے آئے، ابا جی پھر بھائی ہویا ہے، نام فرمایا محمد تو بعد زمین دی دھرتی تے اگر عظمت دا مالک ہے وہ ابو بکر ہی ہے۔ دوجے بیٹے دا نام کی رکھیا ہے؟ وہ بولو تے صحیح، 11 کتب دا حوالہ، شیعہ دی 11 کتب دا حوالہ۔ تیجا بیٹا ہویا نام عثمان رکھیا، چوتھا بیٹا ہویا نا تے نام دا عباس رکھیا۔ کسی بندے نے کہا علی چاچا سب تو پیچھے تے بیگانے سب تو اگے، حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے انہاں نو علی پیچھے کیویں کر سکتا ہے؟ حسن تے کر بیٹا پیدا ہے، دوڑے دوڑے آئے ابا جی اللہ نے بیٹا دیتا ہے، فرمایا دا نام محمد رکھنا ہے۔ پھر بیٹا ابو بکر،
پھر بیٹا عمر، پھر بیٹا عثمان، حسین دے کر بیٹا پیدا، ابا جی نام فرمایا ابو بکر۔ حضرت حسین نے ابا جی بھائی دا نام ہی ابو بکر، بھتیجے دا نام ہی ابو بکر، بیٹے دا نام ہی ابو بکر۔ تے حضرت علی نے جڑا جواب دیتا ہے خدا دی قسم کمال، فرمایا حسین میرا پتر میں اس واسطے تھوڑے بیٹیاں دے نام ابو بکر رکھنا جس گھر چ میں داخل ہوا کہ ابو بکر کھیلتا نظر آئے۔ یہ نہ پیار اوے اہل بیت دا کیتا بھی اپنا۔ میدان کربلا چ حضرت حسین نے یا علی مدد دا نعرہ ماریا، کوئی ذاکر سانو کوئی روایت پیش کرے، بولو ایک روایت پیش کر دے، خدا دی قسم ساری زندگی جتیاں چکاں گا، تو جے بکواس کی تھی پھر میں جتیاں ماراں گا۔ سمجھ آ رہی کہ کوئی نہ؟ اس واسطے نبی دے صحابہ تے نہ میں تبرہ کرے اگر تینوں پتہ نہیں رب نے پوری کائنات دے دلاں چ جھانکیا ہے، اللہ نو دل پسند آیا نبی دا، رب نے چک کے اپنا نبی بنا دیتا ہے، پھر پوری کائنات دے دلاں چ جھانکیا، اللہ نو دل پسند آئے صحابہ دے، انہاں نو چک کے اللہ نے اپنے نبی دے وزیر بنا چھڈیا، جنہاں دا انتخاب رب کرے تو بھونکے۔ اس واسطے قرآن کہندا ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ یبشرهم ربهم برحمت منہ ورضوان وجنات لهم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ قرآن تے نہ رات مک جے، قرآن تو مکدا ہی نہیں، کیوں بھائی امجد؟ قرآن مکدا ہی، بولو بولو۔ قرآن آندا جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے او تے جنتی نے، تے جڑے نبی دے روضے ہی سو گئے، بولو انہاں نو جنتی کیوں نہیں مندا؟ بول دے نہیں۔ آقا فرماندے نے المتفق والمفترق، خطیب بغدادی دی کتاب عربی دے اندر آقا فرماندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن، میں تے ابو بکر و عمر ایکو ہی مٹی چو پیدا ہوئے ہاں، ایکو مٹی چی دفن ہوواں گے۔ گجرا والے دے پاسیوں مٹی کتوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اب ویکھ لے ذرا غور کرنا، آقا فرماندے نے میں تے ابو بکر عمر کوئی مٹی چو پیدا ہوئے ہاں، جس مٹی چو بندہ پیدا ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے، مٹی جنت چو لئی۔ رب نے کیا میرے فرشتیو اے مٹی پھڑ لو تے واللیل دیاں زلفاں بنا دیو، اے مٹی پھڑ لو علم نشرہ دا سینہ بنا دیو، مٹی پھڑ لو اے واللیل دیاں زلفاں بنا دیو، علم نشرہ تے وضحا دا چہرہ بنا دیو، ومار میتا ازر میتا دے ہاتھ بنا دیو۔ اللہ جسم بن گیا، مٹی ود گئی ہے، فرمایا جڑی ود گئی ہے دا میرا صدیق بنا دیو، میرا عمر بنا دیو۔ روضہ پاک نبی دے اندر ویکھ لے جنہاں نہ رب نو پیار ہے، رب نو۔ حضرت عبداللہ بن ام مکتوم آئے نے نا، سردارہ نے مکہ، نبی نے متھے تے سلوڑ پا لئی، تے
تے رب نو نبی دے چہرے دی سلوٹ چنگی نہیں لگی آبس وتولا ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا سونیا انہاں دی چراہت ایک پلڑے چ عبداللہ بن ام مکتوم دی جتی دی خاک ایک پلڑے چ ادھر حدیبیہ دے مقام تے تھلے ہاتھ نبی دا اتے 1400 صحابہ دا ہاتھ تے ارشاد و رحباں دے نے انما یبایعون اللہ سونیا انہاں بیعت تیرے ہاتھ نہیں کیتی ہے نہ میرے ہاتھ کیتی ید اللہ فوق ایدیہم سونیا تھلے ہاتھ تیرا انہاں 1400 صحابہ دے اتے ہاتھ بولو بولو تھلے مصطفیٰ دا ہاتھ درمیان 1400 صحابہ دے ہاتھ نے اتے عرش والے تے جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان جہنم جی جا سکتے نے بولو بولو ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونان دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے تے گل سن لو روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو کہرو رین اونا دے دشمن تے نہیں مقام اونانو اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب